کو وائرس شالا قہر پوے اے کنجے قہر وسائنی تے کو وائرس شالا قہر پوے اے کنجے قہر وسائنی ہن رشتے دار بھی نہیں ملدے ساڈے انجے بخت ونجائنی جڑے ہتھیں دے ہن مان سکوں اج اوہے ہاتھ بدھوینی اج کتواں ڈی ہے جوہر دے گھر بکھے بال سمینی تے کو وائرس شالا موت آوے سدا وسدا ملک ویران کیتی اسا رلے وسدے پئے ہاسے تو آتے کانو کان کیتی ایک بے کو ہاتھ نہیں دے سکدے انسان تو انج انسان کیتی جڑا کوئی نہیں پورا کر سکدا سدا جوہر ہو نقصان کیتی اے تا جواب ہے اے سوال ہے ہن جڑا وائرس جواب دیتے او ذرا توجہ کرسو جو تو جوہر میں کو کیا آدھی تے اپنا خود نقصان کیتے تو جوہر میں کو کیا آدھی تے اپنا خود نقصان کیتے نیوی سجدہ کیتا رب سے کو تے آپ کو پھنے خان کیتے جڑی گردن دے وچ آکڑ ہے اے مٹی ہے گستان کیتے تے کو ٹچ موبائل تے یاد ہے پیا نیوی ٹائم ملیا قرآن کیتے تے کو جگ دی جگ مگ کھا گئی ہے کیا حاصل تھئی ایمان کیتے لکھاں نعمتاں بخشن رب سونے محبوب بھی تے کو دان کیتے اجا آدھی رب سے رحمت کر تے کیا کیتے رحمان کیتے تے کو رب سے بھیجے دنیا تے کیا سگریٹ بیڑے پان کیتے ہر بندہ رب دے در آتے جدا سچی توبہ کر ویسے جدا حق دارے کو حق مل سے ول آپ کرو نہ مر ویسے صحیح مہربانی دوستو میرے گالی کچھ اگر چنگیاں لگیں تو مہربانی کرے سو اگر شیئر کرے سو کمنٹس کرے سو جتنا شیئر کرے سو جاری تو کو مل سے کچھ ہدایات بھی ہیں تے کچھ اپنے دکھ بھی ہیں مہربانی سے جیو بے شالا آباد رہو اللہ تعالیٰ تو کو ہر مصیبت ہوں اللہ تعالیٰ پناہ دے مہربانی